چھوٹی جی عمر ہے میرے غوث دی نکلے نے باہر اگے ایک کلندر رچ پیا نچاند کی کردا پیا وہ بغداد دے نیانے جڑے نا جدوں تماشا کر کے پورا ہے نا کوئی کھجوراں دے کوئی مکھانے دے کوئی پیسے دے میرے غوث کھڑے نہیں 11 سال دی عمر انہوں کہن لگے ہوئے کچھ ساڈے کولوں ہی مانگ لے نہیں جو غوث دی فرمائش کی تو نکی جی چیز تک لگا آپ نے فرمایا کچھ میرے کولوں ہی مانگ انہیں کہا بھی کاکا نکا جا انہیں کہا تیرے نال دیاں دیتے نہ دانے تو بھی تو دو چار نانے لیا آپ نال علی آتی سی انہیں کیا ہوئے وہ یہ پاکان دی اولاد یہ کچھ ہور مانگ وہ انج ویک کے کہیں دے کیوں دینا چاہتے فرمایا تو اس جانور تے کنٹرول کر کے کرتا وخائے نے دل خوش انہیں کہا میں تو انہوں خوش کیتا نا تو اسی تماشا وخا کے میں انہوں خوش کر دے ہوں جو تیری موج ہوئے تے تماشا وخاؤں انہیں کیا میں تماشا وخا کے تو انہوں خوش کیتا ہے سیدزادیا تو نواشا وخا کے میں انہوں خوش کر دے میں کم از کم 40 سال تو بعد وہ والد والی سنائی ہوئی کرامت پتہ نہیں ہے صحیح لیکن میرے نزدیک مینوں مزہ آیا میں تینوں سنا لگا مینوں خوش کر دے آپ نے فرمایا اکھاں بند کر میرے پیراں تے پیر رکھ اکھاں بند پیراں تے پیر یارویں والے نے کیا اکھ کھول جہاں اکھ کھولی نہ شہر نہ آبادی نہ جنگل بھی آباد کہیں دا چنگا تماشا وکھائے نہ باندر نہ رچ نہ ڈگڑگی نہ دانے اے تماشا کا دے کانے چوا دے جدر خشکی دا رستہ چل چند قدم چلے اگے 11 صفاں اگے جنازہ بندے کھڑے نے انہیں کہا جنازہ کیوں نہیں پڑھ دے انہیں کہا اے ساڑا بادشاہ ہون ایدہ جنازہ ہے شاہی باز ہوا چھڑے ہے یہ جدے موڑے تے آکے بہ جائے گا او وقت دا بادشاہ تے وہ جنازہ پڑھائے گا تھوڑی دیر تو بعد شان شان کردہ باز ایک بیوی نو کہنے لگا گرمی بڑی ہے میں نانا چاہنا ذرا پانی پائی جان نے صابن لا کے پانی پایا اکھاں وچ صابن ملیا انج مل کے جان اکھاں کھولیاں ہاتھ وچ ڈگ ڈگی باندر کھولے بچے کھڑے نے کہنے لگا مرشد ایک ہی کیتا ہی فرمایا اے تو ایک گھنٹہ تماشا وکھایا اسی 11 سال تماشا وکھایا سمجھ آئی مگر میرے تو زیادہ علی پاکستان کے نہیں پڑھنا ہے لیکن جدی گل ہوئے جاسو دی ہوندی علی نے فرمایا نا عبدوں میں نا عبید محمد میں تے محمد دے عبداں وچوں ایک عبداں پہلے عبد سمجھو ہاں ہاں بالکل بالکل ٹولے توڑے گاؤں والے مولوی اور بڑے نے میں تینوں علم سنانا ہے جنی دیر تو بیٹھے ہیں وچ علی بھی ہوئے گا لیکن جشن مصطفیٰ دا پڑھنا ہے وچ علی اب منکر دس بن کے جتے بیٹھے ہیں الحمدللہ علیہ پیر طریقت رہبر شریعت عجیب بات ہے آج میں نے خوشی ہے کہ تقریباً آدھا گھنٹے پہلے میرے ویزے دی اطلاع آئی ہے کربلا دی نجف دی میری فلائٹ ہے اور اس تو بعد بغداد میں پڑھنا ہی غوث سے ممبر دے وڈی یارمی انشاءاللہ پھر نجف خطاب ہے پھر کربلا خطاب ہے بس نہیں معلوم کتھے پڑھنا ہے اور جتھے مالک نے ڈیوٹی لائی ہے دنیا دے 12 ملکاں ہی پڑھ چکے ہیں لوگاں نو علم دیتا ہے ٹولے نہیں ہونے سنے گا تو نا جوں گونا شروع کر دے نے سمجھ نہیں ہوندی بھی کہیں دے کی نہیں اور تیرے انپڑھ بندے میں سمجھ آئے گی کہ نجم شاکی کرے سید بادشاہ دا نام ہے پوچھیا جاسا آگئی ایک علی تے ایک عباس آدھنی ہو گئی یار دنیا تے آج تک عباس نو نہیں سمجھ سکی علی کی ہوئے گا پیر طریقت رہبر شریعت حضور قبلہ سید علی بادشاہ سبزی دمائیتو چونکہ پہلی ملاقات ہے میں کلندری صافہ ویک کے تے پہچان نہیں سکیا بارہ انہ دی آزہ آمدنت تو باعث آبادی مہاجی آیاں الحمدللہ علیہ والصلاة والسلام علی اہلہا پھر میں انتظامیہ کو پوچھنا کی پڑھنا ہے دسو حکم کرو اہل بیت پڑھنی ہے یا میلاد پڑھنا ہے دو ٹولنا نہ لا
अल्हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला अहलिहा अम्मा बाद औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम कुल बिफज़लिल्लाहि व बिरहमतिही फबिज़ालिका फलयफ़रहू हुवा खैरुम मिम्मा, कम से कम मौलवियों से बोलना चाहिए सी, मिम्मा यजमाऊन। काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्नमा अना रहमतुन मुहदातुन इन्नल्लाह व मलाइकतहू युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। एक बार इंज दरूद पढ़ो कि मेरा दिल करे कोई सुनावा दे, वेखना नहीं एक दूजा दरूद पढ़ना पढ़ो। नात दा नबी है जिन्हां दे हथ टुटे न थली रखिया जे। मैं दगड़ दगड़ नहीं करनी भी समझ ही ना आवे। मस्जिद नबी कायनात दा नबी इंज सहाबा च बैठा जिवें तारियां विच चंद चमकदा। मैं देखना दिन एक एक जुमले की कीमत चाहिए। एक शहद दी मक्खी उड़दी उड़दी मसीह दे लोटे ते बह गई, मेरे नबी दी उस मक्खी ते नजर पै गई। बोलिया नहीं तू जेड़े डूमने दी मक्खी वेख के डर जान वो होर ने। अली दे मौला ने कहा नहल तौलैना अलैया, उन्हें आई ये समझ नहीं आ रही तो किसी मौल दी भी नहीं आनी। उन्हें आई ओ मक्खी उठी हवाज पिड़दी है। मुस्तफा ने क्या इथे बो, जिन्होंने चास आउंदी है बोलो इथे बो। मक्खी इथे बह के कहंदी है सुलेमान दे हाथ ते बहन वाली है मेरी टौर वेख। तू सुलेमान नबी दे हाथ ते एक कीड़ी सी चिंटी जेड़ी सुलेमान नबी दे हाथ ते बैठी कहंदी मेरे मुकद्दर वेख। तू सुलेमान दे हाथ ते मैं फखरे सुलेमान दे हाथ ते बह गई। कमली वाले ने क्या एक गल पूछा, कहंदी है नौकर की ते नखरा के। जे समझ आऊंदी तो पढ़ जा। नौकर की नखरा की। नबी ने कहा नहल ताकुली न मुर्रन तुखरिजी न हुलमन माशानो के खांदी